بسم الله الرحمن الرحيم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے. آواز اللہ نے بڑی سونی آواز دیتی ہے انشاءاللہ تے ہن نظماں پڑھنیاں نے تسی حیران ہو جانا. بڑی سونی اللہ نے آواز دیتی ہے. سارے ساتھی کسے نے جانا نہیں انشاءاللہ. بھائی پروگرام جاری ہو ساری رہے گا. اے حمد و نعت پیش کرن گے حضرت مولانا عبد القدیر شہین صاحب. انہاں دو متصل بعد للکار شہین خطیب پاکستان حضرت مولانا قاری محمد اسماعیل لطیف صاحب خطاب فرمان گے. ہن تواڈے سامنے حمد و نعت پیش کردے نے حضرت مولانا عبد القدیر شہین صاحب. حمد تو اپنے کلام دا آغاز کریں گے. جملہ سن کے سبحان اللہ کہا جائے جنہاں نو اللہ دے خالق ہون دے یقین ہے. او دے کول منگ جڑا ساریاں نو دیندا اے. او دے کول منگ جڑا ساریاں نو دیندا اے. پتھر دے وچ روزی کیڑے نو پہنچاندا اے. پتھر دے وچ کیڑے نو پہنچاندا اے. کلا ہو کے ویکھو سارے جگ نو کھواندا اے. کلا ہو کے ویکھو سارے جگ نو کھواندا اے. دشمناں نو دیندا اے تے پیاریاں نو دیندا اے. اودے کول منگ جڑا ساریاں نو دیندا اے. ایک باری سارے کہو سبحان اللہ. او دے کول منگ جڑا ساریاں نو دیندا اے. چڑیاں بازاں تائیں اللہ روزی آپ پہنچاوے. چڑیاں بازاں تائیں روزی اللہ آپ پہنچاوے. کتے لکھے آئے اپنے کولوں گل نہیں کراں گا اللہ دے قرآن دی دلیل دیواں گا. اللہ فرماندے نے بابا مندا باطن فی الارض الا علی اللہ رزقها. سنو محبت نال چڑیاں بازاں تائیں روزی اللہ آپ پہنچاوے. جیڑا جو کھاوے اونوں اللہ اوہی کھواوے. سمندر چ مچھلیاں نو کیویں او رجاندا اے. سمندر چ مچھلیاں نو کیویں او رجاندا اے. ساری مخلوق نو اللہ ہی کماندا اے. تگڑیاں نو دیندا اے تے ماریاں نو دیندا اے. اودے کول منگ جڑا ساریاں نو دیندا اے. اودے کول منگ جڑا ساریاں نو دیندا اے. ستر ماواں تو ود محبت کردا اے انسان نو. سو سو تک کے برائیاں پھر وی پالے کل جہان نو. دھرتی پیاسی اتے بدل بساؤندا اے. دھرتی پیاسی اتے بدل بساؤندا اے. ہر روز اکو تھا تو سورج اگاؤندا اے. ہر روز اکو تھا تو سورج اگاؤندا اے. راتی روشنائی چن تاریاں نو دیندا اے. اودے کول منگ جڑا ساریاں نو دیندا اے. اودے کول منگ جڑا ساریاں نو دیندا اے. اور اللہ پاک دی حمد دے اشعار تہاڈے سامنے پیش کر رہے ہاں نئے انداز نال. 2017 دے اندر میں خود الحمدللہ اے جملے لکھے نے.
اللہ ورگا زمانے تے دسو کیڑا سخی ہووے جنہاں دا یقین ہے اللہ سخی ہے دوویں ہاتھ کھڑے کر کے کہہ دو سبحان اللہ بھائی عبد الحنان کیمرے چ انہوں لے کے آتا کہ گواہیاں نوٹ ہون میں دوبارہ جملہ پڑھاں گا دوویں ہاتھ کھڑے کر کے سبحان اللہ کہہ دیا جی اللہ ورگا زمانے تے اللہ ورگا زمانے تے دسو کیڑا سخی ہوئے اللہ ورگا زمانے تے دسو کیڑا سخی ہوئے او جڑے بار والے محلے او بار جڑے میرے ساتھی بیٹھنے ایک بار چیکو سبحان اللہ اللہ ورگا زمانے تے دسو کیڑا سخی ہووے جتوں منگدا نبی ہووے جتوں منگدا نبی ہووے جتوں منگدا علی ہووے اللہ ورگا زمانے تے دسو کیڑا سخی ہوئے میری مشکل لٹا لنگ نہیں میرا اللہ ہی کافی ہے میری مشکل لٹا لن لئی میرا اے جملہ جڑا میں پڑھن لگیا وا جدو میں اشارہ کراں گا دوویں ہاتھ کھڑے کرنے پین گے کیونکہ ساڈا عقیدہ بیان ہون لگیا ہے ساڈی مشکل لٹا لن لئی ساڈا اللہ ہی کافی ہے ملی ہر چیز اس در تو کتے جان دی لوڑ کا دیے ملی ہر چیز اس در تو کتے جان دی لوڑ کا دیے سارے اس دا ہی کھاندے نے سارے اس دا ہی کھاندے نے چاہے نبی یا ولی ہووے اللہ ورگا زمانے تے دسو کیڑا سخی ہووے جتوں منگدا نبی ہووے جتوں منگدا علی ہووے اللہ ورگا زمانے تے دسو کیڑا سخی ہووے اے جملہ بھی بڑی محبت والا ہے جنہاں نوں صحابہ نال پیار ہے اچھی سبحان اللہ کہنا پئے گا صحابہ جنتی سارے صحابہ جنتی سارے کہندے قرآن دے پارے جنہاں نوں صحابہ کرام نال پیارے دوویں ہاتھ کھڑے کر کے کہہ دے سبحان اللہ صحابہ جنتی سارے کہندے قرآن دے پارے سانو جانا تہن پیارے نبی دی اکھیاں دہن تارے صحابہ سارے نے انج لگ دے صحابہ سارے نے انج لگ دے جیویں پھل تے کلی ہووے اللہ ورگا زمانے تے دسو کیڑا سخی ہووے اے دے جملے تے بہت زیادہ نے لیکن میں آخری جملہ سنان لگیا واں اے دے اندر دعا اے محبت دے نال سبحان اللہ بھی کہنا پوے گا آمین بھی کہنا سننا محبت دے نال جدوں ہر کوئی دور ہونا ادوں سونا قریب ہووے جدوں ہر کوئی دور ہونا ادوں سونا قریب ہووے دعا منگنا کے محشر نوں جامے
कौसर नसीब होवे। ते पीना किवें, पीना किवें, मैं जुमला मुकम्मल करांगा, दोवे चुप के सुभान ला के आजे। जदों हर कोई दूर होना उदू सोहना करीब होवे, दुआ मंगना के महाशर नू जामे कौसर नसीब होवे। होंट मेरे लगे होवन, होंट मेरे लगे होवन, ते सोहने दी सोहनी तली होवे। अल्लाह वर्गा जमाने ते दसो केड़ा सखी होवे, जिथू मंगदा नबी होवे, जिथू मंगदा अली होवे। अल्लाह वर्गा जमाने ते, और नबी पाक दी नात दे ए दो जुमले उर्दू दे अंदर, क्यों जी उर्दू समझ आ जाए जी, खबर समझ आ जाती कि नहीं, माशाल्लाह उर्दू के अंदर सुनना जरा मोहब्बत नाल। दंग है दंग है सब देख कर, आधा इधर आधा उधर। की वे जेन दंग है, की वेख के दंग, सुनना मोहब्बत नाल, फिर सुभान अल्लाह के आजे। दंग है सब देख कर, आधा इधर आधा उधर। हो गया पल में कमर, आधा इधर आधा उधर। मैं कहना आधा इधर उधर, तुसी आखना है। दंग है सब देख कर, आधा इधर आधा उधर। हो गया पल में कमर, आधा इधर आधा उधर, आधा इधर आधा उधर। चांद ही क्या आसमां को, चांद ही क्या आसमां को, कह भी देते घर हुजूर। चांद ही क्या आसमां को, कह भी देते घर हुजूर। वो भी गिरता टूट कर, आधा इधर आधा उधर। वो भी गिरता टूट कर, आधा इधर आधा उधर। एक तरफ मक्के की सरहद, एक तरफ शहरे नबी, एक तरफ मक्के की सरहद, एक तरफ शहरे नबी। काश होता मेरा घर, आधा इधर आधा उधर। मैं दुआ करन लग गया, मौला मौला तेनू तेरी रहीमी दा वास्ता ही, प्यार सोने महबूब दा गिफ्ट कर दे। चुमदा रवा मैं खाक मदीने दी, मेरे दिल नू सोने ले लिफ्ट कर दे। मेरे बख्त दा सुंजड़ा पन मौला, अपने करम दे नाल सीमट कर दे। साडे सारिआं दा इत्थे नहीं दिल लगदा, सानू शहर मदीने विच शिफ्ट कर दे। जेड़े जाना चाहते ने उची कहो आमीन। मैं फिर की कह रहा, एक तरफ मक्के की सरहद, एक तरफ शहरे नबी। काश होता मेरा घर, आधा इधर आधा उधर। होवे जे कुरान सीने सीना किन्ना सजदे, होवे जे कुरान सीने सीना किन्ना सजदे। साफ साफ ते शफाफ होवे आईना किन्ना सजदे, जिदे विच रोजे ने महीना किन्ना सजदे। जेड़ा होवे पार ओ सफीना किन्ना सजदे, मक धरती ते मक्का ते मदीना किन्ना सजदे। हर शह सजदी है अपने मुकाम ते, मदनी करीम ते पसीना किन्ना सजदे।
اور سننا محبت نال جنت وچ سونے دے مقام ہون گے جنت وچ سونے دے مکان ہون گے جنت وچ نیک انسان ہون گے عمر نالے حیدر عثمان ہون گے نالے اوتے نبی سلطان ہون گے نالے اوتے نبی سلطان ہون گے حسن و حسین سلمان ہون گے حسن و حسین سلمان ہون گے یار اوتے سارے نیک انسان ہون گے جڑے جڑے آقا دے غلام ہون گے جڑے جڑے آقا دے غلام نے اچھی کہو سبحان اللہ جڑے جڑے آقا دے غلام ہون گے اے جملہ بھی محبت نال سنتے جانا دلان دے قرار تے سرور بڑے سونے نے دلان دے قرار تے سرور بڑے سونے نے یوسف بھی مننے آئے ضرور بڑے سونے نے جنت دے گلمان حور بڑے سونے نے اگر کوئی ویکھے انصاف والی اکھ نال نبی رسولاں وچوں حضور بڑے سونے نے اے جملہ محبت نال سننا میں کی کہہ رہا ہوں حضرت حیدر قرار دے بارے حیدر قرار کے تلوار کے اک وار سے حیدر قرار کے تلوار کے اک وار سے کٹ گیا مرحب کسر آدھا ادھر آدھا ادھر السلام علیکم